ول جان کے مانا دا غلط چکرا یا دا مفہوم محمد دی شریعت تو ہٹ کے چکرا قرآن دی آیت دا ترجمہ غلط چکرا تے تو قرآن دی آیت تالا ترجمہ بے شک بریلویاں دا لکھے ہویا ویکھ لویں بے شک دیوبندیاں دا لکھے ہویا ترجمہ ویکھ لویں جے میں مانا غلط چکرا یا قرآن دی آیت دا مفہوم غلط چ سناواں میری اللہ دگے دعائے شالا کلیم اللہ دی شکل ہی اللہ پھٹا دے اللہ شالا کلیم اللہ دی زبانی بند چ کرے تے جے قرآن بھی سچ پہ آتا ہوئے بریلویاں تے دیوبندیاں دا لکھے ہویا ترجمہ بھی سچ پہ آتا ہوئے وال زد دا علاج تا پیغمبر دے کھول بھی کوئی نہیں ہے لہذا اللہ دی ذات دی قسم ہی اللہ دا قرآن پہ آتا لا یملکون موتا ولا حیاتا ولا نشورا اے میرا پاک پیغمبر جن دی اتے موت علی گھڑی آ جاوے حتیٰ کہ میرا محمد رسول اللہ 18 مہینے دا اپنے سکے پتری ابراہیم نو جھولی دے اندر پائی بیٹھا ہے حتیٰ کہ تو محمد رسول اللہ دیا اکھاں مبارکاں وچوں رحمت للعالمین دیا اکھی وچوں رحمت دیا جھڑیاں آنسو نال وہندیاں پیاں محمد پاک دی اکھاں وچوں آنسو نکلے ہوئے پتر ابراہیم دے متھے اتے ڈھاندے پین آنسو تلے آندے پین تے پتر درو اتا پیا پرواز کرنا ہے کیوں پیا کرنا ہے کیونکہ اللہ دے قرآن نے فرما دیتا ہے جتھے میں اللہ دی حکومت میں اللہ دا امر میں اللہ دا اختیار چلدا ہوئے اتھے میرا پیغمبر رو تا سکدا ہے مگر میرے حکم دے اندر شریک نہیں ہو سکدا